خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ قال تبارک و تعالی فی القرآن المجید والذین هم للزکاة فاعلون۔ وقال فی مقام آخر خذ من اموالهم صدقة تطہرهم وتزکیہم بہا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین شیما دیویر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے ہے۔ دوستو ساتھیو، اس اللہ دا بے حد شکر ہے جس اللہ پاک نے اج پھر سانو اپنے گھر دے اندر آن دی بیٹھن دی جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اس اللہ دے کولوں دعا ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ساڈے لئی ذریعہ نجات بنائے۔ اللہ پاک اپنے قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے، فرمایا والذین هم للزکاة فاعلون، جنت الفردوس دے وارث بننے والے مومنہ دی جو صفات اللہ پاک نے بیان فرمائیاں نے، انہاں دی اندروں اللہ پاک نے اے جنت دی اندر جان والے مومنہ دی صفات دی اندر ایک صفت دا تذکرہ فرمایا والذین هم للزکاة فاعلون، او بندے کہ جو زکوٰۃ ادا کرنے والے نے۔ اور اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا، فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی، تسی انہاں دے مالاں دی اندروں صدقہ لے لو، فرمایا تطہرہم وتزکیہم بہا، جس دے ذریعے انہاں نو پاک کر دیو، اور فرمایا انہاں نو صاف کر دیو۔ ساتھیو، آج دے خطبہ جمعہ دی اندر انشاءاللہ تعالی زکوٰۃ دے بارے گفتگو کرانگا۔ اس اللہ دے کولوں دعائے اللہ پاک حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانو سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اسلام دے بنیادی 5 رکنہ دے اندر زکوٰۃ بھی شامل ہے، اور جس طرح نماز پڑھنی فرض ہے اس طرح زکوٰۃ ادا کرنی بھی فرض ہے، اور جس طرح اسی نماز نو ترک کرنے یا چھوڑنے یا گناہ اور جرم ہے، اسی طرح ہی جیڑا بندہ زکوٰۃ ادا نہیں کردا اسے زمرے دے اندر او بندہ بھی شامل ہے۔ اور قرآن پاک دے اندر اللہ پاک نے بے شمار موقعوں تے زکوٰۃ دا صدقے دا تذکرہ فرمایا ہے، اور اکثر مقام تے قرآن پاک دے اندر جس جگہ تے اللہ پاک نے نماز دا ذکر کیتا ہے تے اللہ پاک نے نال زکوٰۃ دا بھی ذکر فرمایا ہے۔
اور کم و پیش قرآن پاک دے اندر 82 مقامات ایسے نے کہ جن مقامات تے اللہ پاک نے نماز دا تذکرہ فرمایا ہے تے نال اللہ پاک نے زکوٰۃ دا بھی تذکرہ فرمایا ہے۔ قرآن پاک دے اندر 82 جگہ تے نماز دے نال زکوٰۃ دا اللہ پاک نے تذکرہ فرمایا ہے۔ زکوٰۃ دی تعریف کیا ہے، زکوٰۃ کنوں آکھیا جاندا ہے، زکوٰۃ دا معنی اور مفہوم اور مطلب کیا ہے۔ عربی زبان دے اندر لفظ زکوٰۃ پاکیزگی، بڑھوتری اور برکت دے معنی دے اندر استعمال ہوندا ہے، اور جد کہ شریعت دے اندر زکوٰۃ ایک مخصوص مال دے اندر مخصوص حصے نو آکھیا جاندا ہے، اور زکوٰۃ اس مال نو آکھیا جاندا ہے کہ جیڑا مال مخصوص لوگاں دے اندر تقسیم کیتا جائے۔ اور اس زکوٰۃ نو زکوٰۃ اس واسطے بھی آکھیا جاندا ہے کہ یہ دین دی وجہ دے نال جڑا بندہ زکوٰۃ دے رہا ہے، جڑا بندہ زکوٰۃ ادا کر رہا ہے، اس بندے دا تزکیہ نفس ہو جاندا ہے، اور اللہ پاک او دے مال نو پاک کر دیندے نے، اللہ پاک او دے مال دے اندر برکت ڈال دیندے نے، اللہ پاک اس بندے دے مال نو صاف کر دیندے نے۔ اور دوسری جڑی چیز ہے کہ زکوٰۃ کنہ چیزاں دی اندر فرض اور واجب ہے، کنہ چیزاں دی اندر ضروری زکوٰۃ ادا کرنا ہے۔ سب تو پہلے سونا، چاندی اور نقدی پیسے۔ دوسری چیز فرمایا تجارتی سامان، جس چیز دے نال اسی لوگ تجارت کرنے ہاں۔ اور تیسری چیز حیوانات، جانور، اور چوتھی چیز زرعی پیداوار۔ انہاں 4 چیزاں دے اندر اللہ پاک نے زکوٰۃ نو فرض کر دیتا ہے۔ سب تو پہلی چیز ہے سونا، چاندی۔ نبی پاک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس انسان دے کول 7.5 تولے سونا ہے، وہ چاہے گھر دے اندر عورتاں استعمال کر دیا نے یا گھر دے اندر رکھے ہے، وہ زیورات دی شکل دے اندر ہے، وہ کسی اور شکل دے اندر ہے، 7.5 تولے کسی بھی صورت دے اندر تہاڈے کول سونا موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے تے زکوٰۃ فرض ہے۔ زکوٰۃ کنی دینی ہے؟ فرمایا 40واں حصہ، یعنی کہ 2.5% بندی ہے۔ او دا جو قیمت ہے انہوں 40ویں حصے تے تقسیم کیتا جائے گا، جو جواب آئے گا وہ زکوٰۃ ادا کرنی ہوئے گی۔ اگر پیسیاں دی شکل دی اندر زکوٰۃ ادا نہیں کر سکتے تو جنہ اس حصے دا سونا بندا ہے 7.5 تولے دی اندروں اونی زکوٰۃ ادا کیتی جائے گی۔ اور چاندی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 52 تولے۔ اگر چاندی تیرے کول موجود ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ او دے اتے بھی ایسے حساب دے نال 2.5% زکوٰۃ بنے گی۔ اور ساتھیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرما نے، ایک بی بی آئی او دے نال او دی بیٹی موجود ہے، تو آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا کہ اے دے ہاتھ دے اندر 2 سونے دے کنگن، 2 کڑے پہنے ہوئے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بی بی اے سونے دی زکوٰۃ ادا کرنی ہے؟ فرمایا نہیں۔ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے کیا اے توں گل پسند کرنی ہے کہ کل قیامت والا دن ہوئے اور اللہ پاک تینوں اے سونے دے کنگناں دی جگہ تے اگ دے کنگن پہنائے؟ تو اس بچی نے فوری طور تے اس سونے دے کنگر اتارے اور زمین تے سٹ دیتے، اور فرمایا کہ اے اللہ واسطے نے اور میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے نے۔ اور دوسری بات،
کہ نقدی پیسے، روپیے، ڈالر اور ریال اور دینار دی اندر زکوٰۃ اسی کس طرح ادا کرنی ہے؟ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نقدی پیسے تے بھی سونے اور چاندی والا جڑا نصاب ہے وہی لاگو ہوئے گا۔ اگر کسی بندے دے کول 52.5 تولہ جڑا سونا ہے، 52.5 تولے چاندی ہے، او دی حساب دے، او دی قیمت دے مطابق پیسے اور روپیے موجود نے، تے فرمایا او دے تے زکوٰۃ فرض واجب ہے۔ یہ کنا بنتا ہے؟ تقریباً میرے حساب دے نال، باقی تمہیں اس چیز دا پتہ ہے سونے اور چاندی دے روزانہ دے ریٹ نے اتاؤ چڑھاؤ بڑھتا چڑھتا رہتا۔ تقریباً اگر چاندی دا ریٹ دیکھا جائے تو 1,30,000، 40,000 اور 50,000، یعنی کہ اسی یہ حساب لگا سکنے ہیں کہ سارے کول چاندی دے حساب دے نال اگر 1,30,000 یا 40,000 موجود نے تو وہ تے زکوٰۃ واجب فرض ہے۔ وہ 2.5% یعنی کہ 40واں حصہ انہاں پیسیاں دے اندروں زکوٰۃ ادا کرے گا۔ اور اگر کوئی بندہ سونے دے مطابق زکوٰۃ ادا کرے گا، اور یہ بھی گل یاد رکھنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر سونے اور چاندی دا ریٹ ایک ہویا کردا سی۔ اس دور دے اندر سونے اور چاندی دا ریٹ ایک سی۔ آج ساڈے ہاں سونے اور چاندی دے ریٹ دے اندر بہت زیادہ زمین آسمان دا فرق آ چکے ہے۔ اگر کوئی بندہ سونے دے مطابق زکوٰۃ ادا کرنا چاہے تو آج دے دور دے مطابق 15 یا 16 لاکھ روپیہ اگر یہ کول موجود ہے پھر پیسے دے زکوٰۃ بنے گی۔ لیکن دین دے کم دے اندر، شریعت دے اندر، اسلام دے اندر چاہیے کہ احتیاط تو کم لینا، اور ویسے بھی اس چیز دے اندر اپنا بھی فائدہ ہے، دوسریاں دا بھی فائدہ ہے۔ سب تو پہلے ترجیح ہونی چاہیے کہ چاندی دے نصاب دے مطابق اسی زکوٰۃ ادا کریے۔ یعنی کہ اگر کسی بندے دے کول 1,30,000 یا 40,000 روپیہ موجود ہے تو انہوں چاہیے کہ وہ جس وقت سال گزر گیا ایک پورے سال تو وہ کول اینے ہی پیسے موجود نے، فرمایا پھر وہ زکوٰۃ واجب اور فرض ہے۔ اور دوسری بات، اگر کوئی بندہ یہ مستحب عمل ہے، انہوں اسی محبوب عمل آکھاں گے۔ اور دوسری چیز ہے کہ سونے دے حساب دے نال کوئی بندہ اگر زکوٰۃ ادا کرنا ہے، اسی انہوں مجرم تے گناہگار نہیں ٹھہرا سکتے، اسی انہوں مجرم اور گناہگار نہیں بنا سکتے۔ اور بہتر عمل یہ ہے کہ چاندی دے حساب دے نال اج دے دور دے اندر زکوٰۃ ادا کرنی چاہیے۔ اور تیسری بات، اس تجارتی سامان، جس وقت کوئی بندہ تجارت کر رہا ہے، 1 سال انہوں مکمل ہو گیا، ایک ہی تجارت کر رہا ہے اور وہ کول روپیے اور پیسے موجود نے، فرمایا کہ موجودہ وقت دے نال کوئی بھی تجارت کر رہا ہے، کوئی دکانداری ہے یا کوئی بھی چیز ہے، وہ دا ریٹ لگایا جائے گا، وہ سارے دا حساب کیتا جائے گا جس وقت سال مکمل ہو جائے گا۔ فرمایا کہ وہ ریٹ دے مطابق جو ریٹ بنے گا وہ دے اندروں زکوٰۃ ادا کیتی جائے گی۔ اور تجارتی سامان دے اندر دوسری چیز فرمایا کہ جس وقت یہ اپنی تجارت دا حساب کرے گا اور او دے اندر جڑے یہ کول نقدی پیسے موجود نے، کوئی نقدی رقم موجود ہے، وہ بھی او دے اندر شامل کر لے۔ اور تیسری بات فرمایا کہ جو لین دین دا معاملہ ہے، انہوں پتہ ہے کہ فلاں بندے نے میں پیسے دیتے نے، 6 مہینے میرے کول رہے نے، 3 مہینے ہو گئے نے، 4 مہینے ہو گئے نے پیسے دیتے، اور ممکن ہے اس تاریخ تک، اس دیر تک وہ میں نے پیسے بھی آ جانے نے، تو فرمایا کہ وہ پیسے بھی انہاں پیسے دے اندر شامل کر کے زکوٰۃ ادا کیتی جائے گی۔ اور ساتھیو، اگر بندہ مطلب کہ کوئی 6 لاکھ روپیہ یا 5 لاکھ روپیہ وچوں 2 لاکھ دا یا 3 لاکھ روپیے دا یہ مقروض ہے، انہیں قرضہ دینا ہے، تو مسئلہ یہ ہے کہ یہ 5 لاکھ دے وچوں 3 لاکھ روپیہ قرضے والا نکال کے باقی جو 2 لاکھ ہے وہ دی زکوٰۃ ادا کرے گا۔ اور تیسرا اور چوتھا مسئلہ یہ ہے، تیسرا مسئلہ یہ ہے کہ حیوانات، کہ جس انسان دے کول جانور نے، مطلب کہ اونٹ، گائے، بھینس اور بھیڑ اور بکری دے اندر زکوٰۃ فرض اور واجب ہے۔ اور فرض اور واجب کس وقت ہونی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اونٹ جس بندے دے کول 5 نے وہ تے زکوٰۃ فرض اور واجب ہے۔ اونٹاں دی تعداد 5 ہوئے زکوٰۃ واجب ہے، گائے اور بھینس دی تعداد 30 ہوئے فرض واجب ہے، زکوٰۃ واجب ہے،
اور بھیڑ اور بکریاں دی تعداد اگر 40 ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھے تے زکوٰۃ فرض اور واجب ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہدے کول مال موجود ہے اور زکوٰۃ ادا نہیں کردا، جہدے کول یہ حیوانات موجود نے، یہ جانور موجود نے لیکن زکوٰۃ ادا نہیں کردا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بکری نو، اس بھیڑ نو، اس گائے نو، اس بھینس نو، اس اونٹ نو بہت بڑا کر دیتا جائے گا، انہوں بہت موٹا کر دیتا جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اپنے سنگاں دے نال، اپنیاں کھریاں دے نال اس انسان نو روندن گے، مارن گے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ اعلان کرنگے میں دنیا دا تیرا او جانور تے او حیوانات تے او مال ہاں کہ جی تو زکوٰۃ ادا نہیں سے کردا، اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہ عمل جاری رہے گا، انہوں روند دیں گے، یہ دوبارہ اللہ پاک پھر انہوں واپس لے آئے گا، یہ اسی طرح انہوں روند دے جان گے، انہوں مار دے جان گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس وقت تک یہ عمل جاری رہے گا جس وقت تک ساری دنیا کائنات دے اندر اللہ پاک فیصلہ نہ فرما دیں گے۔ اور زرعی پیداوار اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض، فرمایا اے ایمان والیو جس وقت اپنی پکیزہ کمائی دی اندروں تسی کماؤ، فرمایا زمین نہ بھی گلہ نہیں کر، اگے ہو کے بیٹھو، اگے آؤ، ایک جنا ادھر آؤ، ایک ادھر سے۔ اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر فرمایا وَأَنفِقُوا مِن طَيِّبَاتِ مَا كَسَبْتُمْ، اسی تو اڈے وچوں زمین دی اندروں جنہ چیزاں نو نکالیا، فرمایا وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِّنَ الْأَرْضِ، فرمایا کہ اے جو اسی زمین دے وچوں نکالیا انفقو اے دے وچوں خرچ کرو، فرمایا اے دے اندروں زکوٰۃ ادا کرو۔ تو ساتھیو جو بھی زمین دی پیداوار ہے، زمین دی اندروں اسی اگانے ہاں اور اسی حاصل کرنے ہاں، گندم نے، جو نے، چاول نے، کھجور ہے، انگور ہے، منقع، کوئی بھی چیز اسی اس زمین دی اندروں حاصل کرنے ہاں، اللہ پاک دے قرآن دا فیصلہ، اللہ پاک نے فرمایا انفقوا من طیبات ما کسبتم، جو تسی پکیدہ حلال رزق اس زمین دی اندر کماندے ہو، اللہ پاک فرماندے نے او دے اندر زکوٰۃ فرض ہے، او دے اندر زکوٰۃ واجب اور فرض ہے۔ اور ساتھیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس فیما دون خمسۃ اوسق صدقۃ، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 5 وسق تو کم دے اندر زکوٰۃ نہیں ہے۔ عربی دے اندر یہ 5 وسق دی مقدار بندی ہے 653 کلو گرام، 653 کلو، اور ایک حدیث پاک دے مطابق 630 کلو، اور اگر انہوں کیلکولیٹ کیتا جائے فرمایا کہ 653 کلو گرام دے مطابق 16.325 من، 16.325 من اگر ایک بندے دے کول گندم موجود ہے، فرمایا او دے تے زکوٰۃ فرض اور واجب ہے۔ اور 630 کلو دے مطابق کیلکولیٹ کیتا جائے 15.75 من، یعنی کہ 15 من اور کچھ کلو اس بندے دے کول اگر گندم موجود ہے یا کوئی بھی گلہ اناج موجود ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے تے زکوٰۃ واجب اور فرض ہے۔ اور ساتھیو ہن اس 16 من دی اندروں زکوٰۃ ادا کنی کرنی ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس زمین نو پانی جیڑا ہے وہ مل دا لاندے ہو، ٹیوبل دے نال لگاندے ہو یا محنت کر کے تسی لگاندے ہو، او دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ 20واں حصہ زکوٰۃ بنے گی، یعنی کہ اگر 20 مانے اون دے اندر 1 من زکوٰۃ بنے گی۔ اور اگر انہوں فری دا پانی لگدا ہے، انہوں نہری پانی لگدا یا چشمیاں دا پانی لگدا ہے یا بارشاں دے نالے فصل تیار ہو جاندی تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر اس فصل دے اندروں 10واں حصہ زکوٰۃ بنے گی۔ اور دوسری جڑی گل ہے کہ ایک کتاب دے اندر میں پڑھ رہا سا، ایک سوال لکھیا اور ایک جواب لکھیا کہ اگر انسان سارا سال
आड़तियां दे कोलों खाद भी लैंदा रहिंदा है, स्प्रेवां भी लैंदा रहिंदा, कोई चीज़ां लैके अपनी ज़मीन ते खर्च करदा और उहदा तरीकाकार जिमीदारां दा इह हुंदा कि जदों फसल आउंदी सब तो पहले उहनूं अदा करदे ने। तो साथियों इहदे अंदर खाद शामिल नहीं, इहदे अंदर स्प्रे शामिल नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस दे अंदर सिर्फ पानी दा तज़किरा है कि जेड़ा बंदा पानी मुल दा लाए उहदे अंदर 20वां हिस्सा, जेड़ा फ्री दा पानी लाए उहदे अंदर 10वां हिस्सा। खादां पाइयां ने, स्प्रेवां कीतियां ने, वो तुहाडी अपनी जिम्मेदारी है। पहले ज़कात अदा की जाएगी, फिर बाकी हिसाब होणगे। और दूसरी चीज़ अल्लाह पाक ने अपने कुरान पाक के अंदर ऐलान फरमाया कि जिहड़ी ये बाकी जिहड़ियां सारियां चीज़ां ने, मतलब कि सोना है, चांदी है, नकदी पैसे ने, तजारती समान है, उहदे उत्ते जदों एक साल गुजर जाएगा फिर ज़कात वाजिब और फ़र्ज हुंदी है। लेकिन जिहड़ी ज़री पैदावार है इहदे उत्ते साल वाली कैद नहीं, बल्कि अल्लाह पाक ने अपने कुरान पाक के अंदर ऐलान फरमाया व आतू हक्कहू यौमा हसादिही, फरमाया कि जिस वक्त फसल पक के तैयार हो गई है, इहनूं तुसीं गा लिया है, इहनूं तुसीं गंदम नूं कढ लिया या जो भी चीज़ है, फरमाया कि सब तो पहले अल्लाह दा हक और हिस्सा अदा किया जाएगा, फिर घर दे अंदर लैके जाएगा। वाह तो हक्कहू यौमा हसादिही, फरमाया कि ये जिहड़ा अल्लाह दा हिस्सा है ज़कात कटाई वाले दिन हासिल इहनूं अदा करो। और हुंदा एवे साथियों, बल्कि साडी कौम दी बड़ी सारी इस ज़कात वाले मामले के अंदर सुस्ती और काहली है। और बहुत सारे ऐसे भी साथी सारे अंदर मौजूद ने कि सानू पता ही कोई नहीं इस चीज़ का। हालांकि जिमें नमाज फ़र्ज है उसी तरह ज़कात फ़र्ज है। जिस तरह मैं तज़किरा किया कि 82 दफ़ा कुरान के अंदर नमाज के नाल अल्लाह ने ज़कात का जिक्र किया है, लेकिन अक्सर हजरात ऐसे ने, अक्सर नहीं 99% साढ़े असी लोग ऐसे हाँ सारे ही कि सानू ज़कात का पता ही को नहीं, सानू नसाब का पता ही को नहीं, असी कदे हिसाब ही को नहीं किया। गंदम आई है, कोई 2 मन इधर दे दी, मन इधर दी थी, कोई पता नहीं, कोई हिसाब नहीं, कोई ज़कात अदा नहीं की थी। साथियों तरीकाकार बिल्कुल गलत है। जिस वक्त एक साल गुजर जाए उस वक्त हिसाब करो और अपनी ज़कात जिन्नी बनती उन्नी अदा करो। और दूसरी चीज़, जिस वक्त फसल ले आंदे हो, एक गंदम का मौका है, अक्सर लोग रोज़ियां के अंदर भी अदा करते हैं। और अक्सर जिहड़े लोग ने साढ़े हाँ गंदम जिस वक्त जिमीदार लैके आते हैं, कोई माना इधर देता, कोई मदरसे ने देता, कोई किसी ने देता, चलो बस ठीक है ज़कात अदा होगी, सदका हो गया। ये तरीकाकार बिल्कुल गलत है। तुहारी फसल पक के तैयार हो गई है और तुसी उस वक्त उन्होंने तोल दे जे, उस तोलन तो बाद सब तो पहले अल्लाह पाक ने फरमाया वा आतू हक्कहू यौमा हसादिही, ये अंदरों सदका किया जाएगा, ये अंदरों ज़कात अदा की जाएगी, बाकी मामला सारे बाद के अंदर किए जाएंगे। तो साथियों अज असी अल्लाह पाक दा हक और हिस्सा अदा नहीं किया और साढ़े ज़हन के अंदर भी ये इरादा ही कोई नहीं, असी जिंदगी के अंदर कदे अदा ही नहीं किया। फिर अल्लाह पाक ने साड़ी ये जड़ियाँ सुस्तियाँ और ये जड़ियाँ नाफरमानियाँ ने, अपनियाँ मनमानियाँ, अपनी मनमर्जी जड़ी है, अल्लाह पाक ने इनू अजाबात की शक्ल के अंदर तब्दील कर दिता है। मैं सुनिया कि एक बंदे की 22 किले ज़मीन और 22 किले गंदम है, तो गड़ियां की वजह के नाल सारी दी सारी तबाहो बर्बाद होकर रह गई है। और साथियों जिस तरह के तुसी कल और रात की खबर शायद सुनी होए, मैं देखे कि कुछ साथियों ने व्हाट्सएप के स्टेटस लाए सन और सोशल मीडिया पर भी आ रहे कि कल ही सरगोदे के अंदर सफदराबाद के अंदर शाहकोट के अंदर इन्नी बर्फ और गड़े पै ने, नऊज़ुबिल्ला, अल्लाह पाक माफ़ फरमाए कि फसलां की कणकां और बहुत कुछ तबाह बर्बाद होके रह गया है। और साथियों और जिस वक़्त ए फसल तैयार होने लगी गंदम दी और पकाई की तरफ जा रही है, उस दिन तो किसी न किसी इलाके के अंदर हर हफ्ते के अंदर एक गड़ियां वाला सिलसिला जारी है, ये बारिशा वाला सिलसिला जारी है, ये अल्लाह के अज़ाब बात वाला सिलसिला जारी है। लेकिन असी लोगों ने इस चीज़ को कदे समझिया ही नहीं, कदे जांचिया ही नहीं, कदे पड़तालिया ही नहीं कि यार पूरा साल ते पूरे 6 महीने ते गड़े पै कोई नहीं। और जिस वक्त ये फसलां तैयार हो गई, एक गंदम जी असी पूरा साल खानी है,
جس وقت دا این ٹائم آیا ہے کہ اللہ پاک دے عذابات آ رہے ہیں۔ اور میرے دوستو ایک قرآن گل کہہ رہا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث گل کہہ رہی ہے، جس وقت تسی اللہ دا حق ادا نہیں کرو گے، انہاں غریباں مسکیناں دا انہاں فقیراں دا حق ادا نہیں کرو گے، اللہ پاک فرماندے نے پھر میں اسی طرح تواڈے تے عذابات دی شکل دے اندر نازل فرما دیاں گا۔ اور ساتھیو وہ حدیث پاک بخاری شریف دی میں اینڈ تے بیان کراں گا، جیڑی حدیث دا اسے گل دے نال تعلق ہے۔ اور دوسری جڑی گل ہے کہ مصارف زکوٰۃ کون نے زکوٰۃ ادا کنوں کرنی ہے، زکوٰۃ دینی کنوں ہے۔ وہ زکوٰۃ اسی ویکھ لیا انی زکوٰۃ بندی ہے، اس چیز دے اندر انی زکوٰۃ اسی کٹ لئیے، ہن یہ زکوٰۃ اگے دینی کنوں۔ اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر زکوٰۃ دے 8 مصارف دس دیتے نے، انہاں 8 تو بغیر زکوٰۃ اسی ادا نہیں کر سکتے۔ فرمایا انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمعلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ۔ فرمایا کہ سب تو پہلے جڑے 2 لوگ نے، فقیر اور مسکین۔ فقیر اور مسکین کون ہے؟ فرمایا کہ جنہاں دا گھر دے اندر گزارا نہیں ہو رہا، جنہاں دے گھر دے اندر صبح اور شام دا کھانا موجود کوئی نہیں، جنہاں بالکل حالات تنگ آ چکے نے، غربت آ چکی ہے، فقراء اور مساکین۔ اللہ پاک نے فقیر، غریب اور مسکین انہاں دوواں نو ایک زمرے دے اندر شامل رکھیا ہے۔ اللہ پاک نے نام 2 دے دیتے نے تواڈے اور میری آسانی واسطے۔ فرمایا کہ جڑا بندہ غریب ہے انہوں زکوٰۃ ادا کیتی جا سکتی ہے، اور اس غریب نو، اس مسکین نو، اس یتیم نو اینی زکوٰۃ ادا کر دینی چاہیے، اینی زکوٰۃ دینی جائز ہے کہ جہدے نال ایک ایدا سال پورا گزارا ہو جائے۔ فرمایا ایدا 1 سال گزارا ہو جائے۔ اور دوسری بات، اور ساتھیو سلف صالحین نے اور محدثین نے جڑے مسئلے اخذ کیتے نے، لکھیا کتاباں دے اندر باقاعدہ طور تے، اگر کوئی ساتھی تہاڈا دینی بھائی کوئی بہن اینی غریب ہے کہ وہ زندگی دے اندر دوبارہ اٹھ نہیں سکتی، کسی دا والد دنیا تو چلا گیا یا کوئی بھی مجبوری دی شکل بن گئی، تو انہوں تسی زکوٰۃ دے پیسے دی اندروں سٹینڈ کر سکتے ہو، اور انہوں اینی زکوٰۃ تسی ادا کر سکتے ہو کہ اپنے پیراں تے کھڑا ہو جائے، یہ جڑی باقی زندگی ہے یہ لوگاں دے سامنے ہاتھ نہ اڈدا پھرے، بلکہ یہ واسطے اتنی آسانی کر دیتی جائے کہ یہ اپنی باقی جو زندگی وہ آسانی دے نال گزار سکے۔ اور ساتھیو تیسرا بندہ العاملین علیہا، تو مراد وہ لوگ نے فرمایا کہ جڑے زکوٰۃ کٹھی کرنے والے، مستحق لوگاں دے اندر تقسیم کرنے والے۔ اور اس ساڈے دور دے اندر بھی مطلب یہ ہے کہ ٹیکس دا نام دے دیتا گیا زکوٰۃ نو، حکومت زکوٰۃ کٹھی کر دی لیکن انہوں نام ٹیکس دا دے دیتا گیا۔ اور پھر وہ جڑا بندہ کوئی دے دیندا ہے تے ٹھیک ہے، جڑا کوئی نہیں دیندا وہ کہندا بس ٹھیک ہے۔ لیکن اگر انہوں سپیشل زکوٰۃ دا نام دیتا جائے اور اس مال دا مکمل طور تے حساب کر کے زکوٰۃ دیتی جائے تو ساتھیو وہ سب تو بہتر طریقہ ہے۔ جس وقت میری شہر دکان سی تو جڑا مالک سی نا انہیں لکھیا سی جڑا عہد نامہ شروع تے ہویا وہ دے اندر کہ میری اس دکان نو میں کرائے تے نہیں دیتا، اے دے نال میری پارٹنرشپ ہے۔ میں جس وقت دکان دے اندر انٹر ہویا، مطلب کہ میں وہ دے نال شامل ہویا ساتھی دے نال، اس تو پہلے معاہدہ ہو چکے سی۔ میں جس وقت پڑھیا میں انہوں پوچھیا کہ یار ساڑی وہ دے نال پارٹنرشپ ہے؟ مالک جڑا دکان دا کہنے لگیا نہیں کری صاحب۔ میں کہا پھر یہ کیوں لکھے ہے؟ کہنے لگیا کہ او دے کول اسی کرائے تے لئیے، یہ دا کرایہ ہے 90,000 روپیہ، لیکن اگر اسی یہ شو کرانگے کہ دکان کرائے دے پھر یہ دا ٹیکس بنے گا، سال تو بعد ایک کرایہ حکومت نو جائے گا۔ انہیں وہ ٹیکس تو بچن واسطے لکھ دیتا کہ پارٹنرشپ پہ وہ 90,000 دی جگہ تے پتہ نہیں 5,000 بندا سی کہ 6,000 روپیہ بندا سی۔ ساتھیو یہ ہے بدبختی۔ میں ایک گھر دے اندر اگلے دن گیا ہوا تو وہ کرائے تے گھر ہے تو ٹیکس والے میری موجودگی دے اندر ہی آ گئے، تو انہوں نے آ کے پوچھا تے جڑا مالک مکان ہے نا وہ پہلے ہی کرایہ والا نو کہہ گیا کہ تسی انہوں کہنا کہ میں دی سکی بھین واں تے میں بھین ہاں تے مینوں یہ کرائے تے مکان نہیں تے جنہ ساڈے کو سردا تے اسی دے دینے ہاں، ویسے کرائے تے مکان نہیں۔ اکثر یہ ہو رہا ہے، اکثر یہ معاملات ہو رہے ہیں، بدبختی دا سبب ہے، بے برکتی دا سبب ہے۔
پھر اللہ پاک دے عذابات نہ آن ساڈے تے اور کی آئے، اللہ دی رحمت اور برکت تے برس نہیں سکتی۔ تو ساتھیو العاملین علیہا تو مراد یہ ہے کہ زکات کٹھی کرنے والا جڑا بندہ ہے، زکات تقسیم کرنے والا ہے، او دا جنی کہ مزدوری کردا ہے، جنہ کو ٹائم دیندا ہے، او دے ٹائم دے مطابق او دا وظیفہ زکات دے مال دے اندروں مقرر کیتا جا سکدا ہے۔ فرمایا والمؤلفۃ قلوبہم، یہ تو مراد او لوگ نے کہ جڑے کافر نے لیکن مسلمانوں دے نال پیار محبت رکھدے نے، غریب نے، لیکن اے انہاں دے بارے اے بندے نو محسوس ہوندا ہے کہ اگر انہاں نو زکات ادا کر دیتی جائے تو ہو سکتا ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جان۔ اور فرمایا دوسری گل، او کفار کہ جنہاں دا ڈر ہوئے کہ اسلام نو نقصان پہنچا سکتے ہیں، اے مسلمانوں دے خلاف کوئی ایسیاں گلاں تے باتاں کر سکتے ہیں جدی وجہ دے نال اسلام نو، دین نو، شریعت نو نقصان ہوئے گا، فرمایا کہ اس کافر بندے نو بھی زکات ادا کیتی جا سکتی ہے۔ اور فرمایا وفر رکاب، یہ اج ساڈے اس دور دے اندر تے موجود نہیں، عرب دے اندر موجود سی، اور آج دا پتہ نہیں کی صورتحال ہے کہ اگر کوئی کسی دا غلام ہے، مسلمان ہے، انہوں زکات دے پیسیاں دے وچوں آزاد کروایا جا سکتا ہے۔ اور چھٹی گل یہ کہ مقروض اسی دیکھنے ہاں کہ ساڈے بھراواں دے وچ آپس دے اندر ساڈا کوئی ساتھی مقروض ہے، قرضہ اتارن دی سخت نہیں رکھدا، اور اگر وہ قرضہ اتاردا رہے گا اور انہوں ادھی زندگی قرضہ اتارنے لگ سکتی ہے تو پھر وہ غریب دا قرضہ بھی زکات دے مال دے وچوں اتاریا جا سکتا ہے۔ اور ستواں فرمایا فی سبیل اللہ تو مراد جہاد ہے، فی سبیل اللہ تو مراد دینی مقاصد ہے جہدے اندر اللہ دی رضا مقصود ہوئے، یہ اندر دینی مدارس وغیرہ بھی موجود نے کہ جہدے اندر قرآن دی تعلیم دیتی جائے، قرآن پڑھایا جائے، حدیث دی، شریعت دی، دین دی، اسلام دی تعلیم دیتی جائے۔ فرمایا کہ اوتھے بھی زکات دیتی جا سکتی ہے۔ اور اٹھواں فرمایا او مسافر جڑا کسی جائز مقصد واسطے سفر کر رہا ہے، کہ جس طرح کہ تہاڈے کول ایتھے کوئی مسافر آ جاندا ہے، وہ اپنے کوئی کام کاج واسطے یا کوئی جائز کام واسطے وہ بندہ سفر کر رہا ہے، سفر دا دادرا ختم ہو گیا، مجبور ہو گیا، انہوں تسی زکات دے اندروں پیسے یا دا تعاون کر سکتے ہو۔ ساتھیو یہ 8 مصارف نے زکات دے، انہاں نو ہی زکات ادا کی جائے گی، انہاں تو بغیر کسی اور کام دے اندر زکات نہیں دیتی جا سکتی۔ اور میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر تے زکات قریبی رشتہ داران دے اندر دیتی جائے تو اللہ ڈبل اجر عطا فرمان گے، اللہ دوہرا اجر عطا فرمان گے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جس وقت کسی مسکین تے فقیر نو زکات دیتی جائے گی تو فرمایا او اللہ پاک دی طرفوں صدقہ ہو جاندہ ہے، اس بندے دی طرفوں اللہ صدقہ بنا دیندے نے۔ اور جس وقت اپنے رشتہ دار نو زکات ادا کیتی جائے گی، اے صدقہ دیتا جائے گا۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدقہ بھی ہو جائے گا اور صلہ رحمی بھی ہو جائے گی۔ اور رشتہ داراں دی اندر کس بندے نو بندہ زکات دے سکتا ہے اور کس بندے نو بندہ زکات نہیں دے سکتا؟ فرمایا اپنی بیوی اور بچیاں نو اور والدین نو زکات نہیں دیتی جا سکتی، اپنی بیوی بچیاں نو اور والدین نو زکات ادا نہیں کیتی جا سکتی۔ اور اگر بیوی دے کول مال موجود ہے، بیوی دے کول مال موجود ہے، خاوند غریب ہے، بیوی دے کول کوئی اثاثے موجود نے، بیوی اپنے خاوند نو زکات ادا کر سکتی، زکات دا پیسہ دے سکتی۔ اور فرمایا اپنی بہن نو زکات دیتی جا سکتی ہے، اپنے بھائی نو زکات دیتی جا سکتی ہے، اپنے چاچا تایا اور جڑے عزیز و اقارب نے انہاں نو زکات دا پیسہ زکات دیتی جا سکتی ہے۔ اور ساتھیو ایک اور گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ دولت مند ہے، تندرست ہے، تسی ویکھ دے کمائی کر سکدا ہے، یہ کوئی پیسے بھی ہے نے، فرمایا اس بندے نو زکات نہیں دینی چاہیے۔ اور دوسرا بندہ جڑا بندہ فاسق تے فاجر ہے، جڑا بندہ گناہ کردا ہے، گناہاں دے اندر اس پیسے نو برباد کردا ہے، تسی جانتے جے کہ بندہ گناہ گار ہے، یہ بندہ فاسق ہے، بے ایمان ہے، اسلام دا مخالف ہے، اے اسلام دے طرز عمل تے نہیں چلن والا۔ فرمایا کہ ایسے بندے نے بھی زکات نہیں دینی چاہیے، کیونکہ تسی زکات دیو گے انہیں شراباں دے اندر، انہیں غلط کاریاں دے اندر، غلط کاماں دے اندر لٹانی ہے، اس واسطے ایسے بندے نے بھی زکات نہیں دینی چاہیے۔ اور تیسرا بندہ اور تیسرا جنہوں زکات نہیں دیتی جا سکتی وہ ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آل تے اولاد، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی جڑی آل رسول ہے انہوں نے بھی زکات نہیں دیتی جائے گی، انہوں نے بھی زکات نہیں لگتی۔
اور جڑی اہم گل ہے اج دے جمعہ دا نچوڑ اور خلاصہ کہہ لو کہ اگر کوئی بندہ ساڑھے کو آئے آ کے کہے ٹائم ہی مک گیا ہے کہے کہ چودھری صاحب اے 20,000 روپیہ زکوٰۃ دا لے لو تے بندہ نہ کو گل پین نو جاندا کہندا میں تینوں زکوٰۃ کھان والا لگنا میں تینوں صدقہ کھانا نہ لگنا اور میں کوئی زکوٰۃ دے پیسے کھانا وا لیکن اسی کدے غور ہی نہیں کیتا ساری زندگی ہوگی اسی زکوٰۃ دے پیسے کھائی جا رہے ہاں وہ اپنی زکوٰتاں دے پیسے کدھر جا رہے ہیں خدا دی قسمیں اے چھوٹے جے وکیل والا دی اندر اگر سارے بندے زکوٰۃ ادا کر دین میں دعوے نال کہہ سکنا کہ اس پنڈ دے اندر کوئی بندہ غریب نہ رہے باقی سارے جہان نو چھڈو پورے فیصلہ آباد تے پنجاب تے پاکستان دی گل دور دی گل کہنا او ساتھیو کل کو لیٹ کر لو اپنے گھر دے اندر جا کے نوٹ کر لو میری گل تسی جان دے جے تواڈے گلی دے اندر محلے دے اندر کنے غریب نے اور کنیاں نو اللہ پاک نے مال تے دولت عطا فرمایا ہے اگر تسی اس وکیل والا دی اندر بھی اپنی زکوٰۃ ادا کرنی شروع کر دیو تے خدا دی قسمیں اس گاؤں دے اندر کوئی بندہ ایسا نہ رہے کہ جڑا روٹی دے بارے مارا پھردا رہے اور جڑا روٹی تلاش کردا رہے اور جڑا صبح شام دے اپنے بچیاں دے اس کھانے دے بارے پریشان رہے لیکن اسی اس زکوٰۃ تو دور ہو گئے وہاں اللہ پاک نے اونیاں ہی ساڑے مال دے اندر بے برکتیاں اور نحوستاں عطا کر دیتیاں نے موضوع ہلے تک تقریباً میرے حساب نال کوئی 20% مکیا چند گلاں کیتیاں میں تو کیا 1:10 منٹ ہوئے ہونے نے تو ساتھیو ٹائم مک گیا تھوڑا جا ٹائم باقی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن آیا اور میرے ویرے میں بڑے آسان طریقے دے نال میں بڑے پیارے طریقے دے نال تینوں ساریاں گلاں سمجھا دیتیاں نے اگے عمل کر لویں گا اللہ پاک دیاں رحمتاں ہو جان گیاں اللہ پاک تینوں برکتاں عطا کر دین گے اللہ پاک تیرے مال دے اندر برکتاں عطا کر دین گے اللہ زکوٰۃ ادا کریں گا اللہ تیرے مال نو پاک کر دین گے اور زکوٰۃ ادا کریں گا اور جس وقت تیرا مال پاک ہو جائے گا اس مال نو کھائیں گا اللہ تیریاں بیماریاں نو ختم کر دیں گے اے پاک مال کھائیں گا اللہ پاک تینوں شفا عطا فرما دیں گے اے پاک مال اپنی اولاد نو کھلائیں گا اولاد دے اندروں نافرمانیاں ختم ہو جان گیاں اللہ پاک اس اولاد نو فرما بردار بنا دیں گے اور میرے ویرے اپنے مالاں نو پاک کر لے اپنے مالاں نو صاف کر لے اللہ پاک دا حق ادا کریے اللہ دے ہاں محبوب بندے بن جائیے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ورحمتی وسعت کل شیء فساکتبها للذین یتقون ویؤتون الزکاۃ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر اعلان کیتا ہے ورحمتی وسعت فرمایا کہ میری رحمت ہر چیز نو گھیرے ہوئے نے فرمایا میری رحمت انہاں دے نام میں اپنی رحمت لکھ دیتی ہے اللہ سنیا کنہ واسطے اپنی رحمت لکھی ہے فرمایا للذین یتقون ویؤتون الزکاۃ فرمایا کہ جڑے گناہ تو بچ دے نے اس دنیا دی زندگی گزار دے نے گناہاں تو بچ کے شرک تو بچ کے فرمایا ویؤتون الزکاۃ اور زکوٰۃ نو ادا کر دے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے اللہ فرماندے نے ایسے بندے نو میں اپنی رحمتاں دا نزول عطا فرما دینا وا اور میرے ویرے بخاری شریف دا واقعہ بخاری شریف دی حدیث پاک میں تیری نظر کر جاواں شاید تینوں گل سمجھ آ جائے نا کہ جیڑی گل میں پہلے کر چکے ہاں اج عذاب آ رہے نے اللہ پاک دے انہاں پکیاں فصلاں دے اوتے اے ساڈیاں اپنیاں کیتیاں ہوئیاں کرتوتاں نے اسی اللہ پاک دے حق ادا نہیں کردے اسی انہاں غریباں تے مسکیناں دے حق ادا نہیں کردے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا ایک دن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھیاں اپنے صحابہ نو فرمان لگے نے اس طرح کر کے کہ صحرا دی اندر بندہ میرے خیال دی اندر نا اے جننے بزرگ تسی بیٹھے ہو
تے जिन्ने 30 35 40 साल दे बंदे बैठे हो, माजिद साहब बैठे ने, पिछे बजुर्ग बैठे ने, आसफ भाई बैठे ने, ए सारे जिन्ने तुसी बैठे ना, ये हदीस कोई मेरे हिसाब दे नाल ना तुसी हर साल सुनी होएगी ते साल दे अंदर कई कई मरतबा और कई कई मौलवियां दे कोलों तुसी सुनी है ते बुखारी शरीफ दी सही हदीस है पाक के। लेकिन अगर किसी ने भी खड़ा करके पूछ लिया जाए कि इस हदीस ते अमल कीता, मेरे हिसाब दे नाल कोई बंदा दावा नहीं कर सकता कि मैं हदीस सुनी और इस हदीस ते मैं अमल किया। सुनी असी सारियां ने, अमल किसी ने कोई नहीं किया। यही बर्बादी का सबब है कि मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, एक बंदा सहरा दे अंदर इस तरह करके जा रहे हैं तो उन्हें सुने बदलों के अंदरों आवाज़ आ रही है, इसकी हदीकत या फलान फलां बंदे दे जाके फसलों को पानी पिला दे, फलां बंदे दियां ज़मीनों को जाके पानी पिला दिता जाए। इस तरह आसमाना वाल वेख्या तो बदलों के अंदरों आवाज़ आ रही है ते मेरे वीर बदल चल पैने एक सैड नो। बुखारी शरीफ के अंदर लिखे है ये बदल भी जा रहे हैं, ये बंदा भी जा रहा है इस सैड नो। ते जाके वेख्या एक बंदा इस तरह करके ना नाली के अंदर फसल बनता पाया, अपनी ज़मीन को पानी बन रहा है, ये बदल जाके बरसे पानी पिलाया गया। मुख्तसर ये है कि बंदा पूछन लग्या कि तेरा ना आवे, ये बंदा कहने लग्या जी हाँ मेरा ना यही है। कहने लग्या ये ना तो मैं आसमाना के बदलों के अंदर सुन के आया, तो कहने लग्या कि आसमाना के बदलों को कोई हुक्म दे रहा है कि फलां फलां बंदे दे जाके फसल को पानी पिलाया जाए, शराब किया जाए। कहने लगे अल्लाह वाले तू अमल की करना है, मैनू भी दस तू केड़ा ऐसा अमल करना है। अल्लाह पाक तेरिया ज़मीनों को पानी आप पिला रहे ने और तेरिया फसलों का ख्याल अल्लाह पाक आप कर रहे ने और तेरी ज़मीन का ख्याल अल्लाह दी ज़ात कर रही है। और मेरे वीरे इस वक्त होएगा, उस बंदे ने फिर दसिया पूछन वाले अगर तू मेरा नाम बदलों के अंदर सुन के आया है, तो मेरा नाम आसमान तो सुन के आया, फिर नोट करके ले जाए। और जिस वक्त ज़मीन के अंदरों मैं फसल चुकना वा और जिस वक्त अनाज पक के तैयार हो जाता वे, जिस वक्त गला पक के तैयार हो जाता वे, इत्थे ही बह के मैं दे 3 हिस्से कर दिना वा। एक हिस्सा अपने घर के अंदर ले जाना वा, एक हिस्सा दोबारा इस जमीन के उत्ते खर्च कर दिना वा, तीसरा हिस्सा मैं अल्लाह के रस्ते ते गरीबां नूं दे दिना वा। ते मैनू कदे जरूरत ही नहीं पानी लाण दियां पईयां, वो मैनू कदे लोड़ा ही नहीं पईयां ने एदा ख्याल रखन दियां। अल्लाह पाक ख्याल भी आप ही रख देने, अल्लाह पाक शराब भी आप ही कर देने, अल्लाह पाक इन्हों पानी भी आप ही पिला देंदे ने। ते अल्लाह ने मेरे अनाज के अंदर बरकतां भी आप ही पा छड़ियां ने। और मेरे वीरिया बुखारी शरीफ की हदीस याद करके लै जा, याद ते तेनों है वे लेकिन फकीर का जुमला याद करके लै जा, कर अमल खुदा दी कसमें तेरियां परेशानियां मुक जान गियां, कर अमल अल्लाह पाक दे अज़ाबात खत्म हो जाएंगे। कर अमल इस हदीस से मेरे वीरिया तेरे को पूरा पूरा साल गंदम खत्म ही नहीं होएगी। और जिस वक्त फसल पकेगी और सारिया फसलां तबाह हो सकदियां ने, पर वो फसल तबाह नहीं हो सकती जिदे अंदरों अल्लाह दा हक ते हिस्सा अदा कर दिता जाए। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फअम्मा मन आता वत्तका, जिस बंदे ने अल्लाह दी राह दे अंदर दिता और अल्लाह दे कोलों डरदा रहा, अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है, फरमाया व सद्दका बिल हुस्ना, ते अच्छियां गल्लां दी तस्दीक करने वाला ए बंदा है। फरमाया फसन यस्सिरुहु लिल युसरा, अल्लाह पाक ऐलान फरमांदे ने असी इस बंदे वास्ते रस्ते आसान कर दिन्ने वा, असी दी जिंदगी नूं आसान बना दिन्ने वा, असी दी जिंदगी दी अंदर आसानियां फरमा दिन्ने वा। अल्लाह पाक अपने कुरान दी अंदर ऐलान फरमा रहे ने, फरमाया वा अम्मा बम बाखिला वस्तगना, फरमाया जिन्हें बुखल कीता वे और जिन्हें कंजूसियां दे नाल जिंदगी बसर कीती वे, इधरों भी हाथ घुट लिया ते इधरों भी हाथ घुट लिया और अपने गले भरी जा रहे, ट्रंक भरी जा रहे हैं, इन्हों हवा भी नहीं लगन देंदा, किसी गरीब ते खर्च नहीं करदा। फरमाया वा अम्मा मम बाखिला वस्तगना, और
जिन्हें बेपरवाहियां कीतियां ने, जिन्हें बुखलियां कीतियां ने, जिन्हें कंजूसियां दी अंदर जिंदगी बसर की है। फरमाया वा कज़्ज़ाबा बिल हुस्ना, और जिस वक्त दे सामने कोई चंगी गल बयान की जाती है, फरमाया चंगी गल नूं तस्लीम नहीं करता, ये चंगी गल नूं बयान नहीं करता, बल्कि अगों झुठला दिंदा वे। अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा वे, फरमाया फसनुयस्सिरुहु लिल उसरा, अल्लाह पाक फरमांदे ने फिर असीं इहदी जिंदगी नूं मुश्किल कर दिन्ने वा, इहदी जिंदगी नूं असीं आसानियां मिटा के मुश्किलां पैदा कर दिन्ने वा। फरमाया इहदी जिंदगी दी अंदर फिर मुश्किलां आन लग जांदियां ने। वा मा युगनी अनहु मालुहु इज़ा तरद्दा, अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है, फरमाया कल क़यामत वाला दिन होएगा, ऐसा बंदा जहन्नम दे अंदर गिरा दिता जाएगा। फरमाया इहदा माल कल क़यामत वाले दिन इहदा किसे काम भी नहीं आएगा। फरमाया ये माल इनू बचा नहीं सकता। और मेरे वीरिया जिस माल दे अंदर कंजूसियां करदा रहे हैं, जिस माल नूं संभाल संभाल के रखदा रहा में, मेरे नबी पाक इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क़यामत वाले दिन और जिस वक्त कोई साया नहीं होएगा, और आका अलैहिस्सलातु वस्सलाम दी सही हदीस पाक मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बंदा लभेगा अल्लाह सोनिया कोई साया मिल जाए, अल्लाह सोनिया किधरे कोई थोड़ी जी छां मिल जाए। मेरे आका ने फरमाया इतना करके सदका के खड़ा हो जाएगा, क़यामत वाले दिन इन्हू साया ता फरमा देवेगा। मेरे आका ने फरमाया बंदा कबर के अंदर चला जाएगा, गर्मी महसूस हो रही है, इनू कबर की अग तो सदका महफूज फरमा के यदि कबर वाली जड़ी गर्मी है, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सदके की वजह के नाल अल्लाह यदि कबर वाली जड़ी गर्मी है इनू ठंडा फरमा देंगे। और साथियों आखिरी हदीस लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून, जिस वक्त ऐत नाज़िल हुई बड़ी दफ़ा तुसी वाक़या सुनिया, हज़रत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु दा जेड़ा मस्जिद नबवी दे सामने बाग सी, हज़रत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु पूरे मदीने दी अंदरों अंसारे मदीना दी अंदरों सारियां तो मालदार मेरे आका दा सहाबी हज़रत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे आका सुनिया अल्लाह दा कुरान उतरिया लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून, तुसी उस वक्त तक नेकी नहीं पा सकते जिस वक्त तक सारियां तो महबूब अपना माल अल्लाह दे रस्ते ते सदका ते खैरात ना कर देवो। हज़रत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे आका सुनिया ए जरा बाग है जिहदे अंदर मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जाया करदे, उहदे अंदर एक मिठा पानी दा चश्मा चलदा, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम उहदे अंदरों पानी भी तनावल फरमाया करदे, आका अलैहिस्सलातु वस्सलाम पानी पिया करदे। हज़रत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला फरमान लगे आका सुनिया ए जिहड़ा बाग है मैं अल्लाह दे रस्ते सदका कर दिता तुहानू दे छड्डिया ते तुसी जिन्हू चाहो तकसीम कर दिओ, अगे जिन्हू चाहो वो तुसी दे सकदे हो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया आका फरमाते ने बखिन ज़ालिका मालुन राबिहुन, आका अलैहिस्सलातु वस्सलाम खुश होए। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दा कुरान उतरे है, मेरे सहाबा ने वो कुरान दी मिसाल बन के दिखा दिता है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमान लगे ए अबू तलहा मैं तेरी गल सुन ली है, मैं अल्लाह दे कोलों दुआ कर छड्डी है और ये जिहड़ा माल है अपने रिश्तेदारां दे अंदर तकसीम कर दे, अपने रिश्तेदारां दे अंदर तकसीम कर दे। ये माल हज़रत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु ने अपने चचा दे बेटियां दे अंदर तकसीम कर दिता। अपने चचा दे बेटियां नू ये सदका ते ज़कात ये सदका अपने चचा दे बेटियां नू दे छड्डी। ओ साथियों अज असीं कहने आ ज़कात ते देनी है पर अपनियां नू नहीं देनी, ज़कात ते देनी है तो चाचे दे बेटे नू दे दी ते भी मेरे बराबर दा हो जाएगा, और ज़कात ते देनी है सगों भुखा मरदा इनू मरन दिओ। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अपनियां नू ज़कात अदा करेंगा अल्लाह तेनू दोहरा अजर अता कर देंगे, और अपनियां नू सदका देगा अल्लाह तेनू दोहरा अजर अता कर देंगे। हज़रत अबू तलहा अंसारी वाली ये हदीस है वाक़या तुसी बड़ी बारी सुने है, वो सदका किनू कीता है चचा दे बेटियां नू सदका दिता है मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हुक्म ते। ओ साथियों पहले अपनियां दा ख्याल कर, अपने हमसायां दा ख्याल कर, अपने गली वालियां दा ख्याल कर, अपने महल्ले वालियां दा ख्याल कर, अपनी बहन ते अपने भरा दा ख्याल कर, इन्हां नू ज़कात दे, इन्हां नू सदका दे, अल्लाह तेनू सदके दा भी सवाब अता फरमा देंगे, अल्लाह तेनू सिला रहमी दा भी सवाब अता फरमा देंगे। उस अल्लाह दे कोलों दुआ है अल्लाह सानू
سانو عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو زکات ادا کرن دی توفیق عطا فرمائے۔ پھر میں او جملہ دہرا جاواں کہ جس طرح نماز پڑھنی فرض ہے اسی طرح زکات دینی فرض ہے۔ قرآن پاک دی اندر اللہ پاک نے 82 مرتبہ جتھے نماز دا تذکرہ فرمایا ہے اوتھے اللہ پاک نے زکات دا بھی تذکرہ فرمایا ہے۔ ساتھیو جو نماز چھڈن دا گناہ جرم ہے، جو نحوست ہے، وہی زکات نو چھوڑنے دی نحوست ہے۔ اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ جس وقت کوئی بھی